یار، اج دا ولاگ جیہڑا وا، ایہدے وچ میں تہانوں اک گل دسنا چاہ رہیا سی۔ کافی دناں توں میں سوچ رہیا سیگا، نہ آپاں اج جاواں گے کسے بازار وچ، نہ اج آپاں جاواں گے کسے شہر دے وچ، نہ آپاں جاواں گے لاہور، نہ آپاں کوئی تہانوں دکھاواں گے باغ، نہ کچھ ہور۔ اج دے ولاگ وچ جو اسیں تہانوں وکھاؤنا چاہ رہے آں یا کوئی تہانوں جیہڑی گل بات دسنا چاہ رہے آں، اوہ تہانوں دسدے آں تے آجو فیر۔ السلام علیکم، چڑھدے تے لہندے پنجاب والیو، امید کردا میرے سارے مٹھے جیہے بھرا خیریت نال ہون گے۔ یار، اج دا ولاگ جیہڑا وا، ایہدے وچ میں تہانوں اک گل دسنا چاہ رہیا سی۔ کافی دناں توں میں سوچ رہیا سیگا، نہ آپاں اج جاواں گے کسے بازار وچ، نہ اج آپاں جاواں گے کسے شہر دے وچ، نہ آپاں جاواں گے لاہور، نہ آپاں کوئی تہانوں دکھاواں گے باغ، نہ کچھ ہور۔ اج دے ولاگ وچ جو اسیں تہانوں وکھاؤنا چاہ رہے آں یا کوئی تہانوں جیہڑی گل بات دسنا چاہ رہے آں، اوہ تہانوں دسدے آں۔ تے ساڈے پنڈ دے وچ کافی ساریاں ایسیاں کہانیاں، پرانے لوک، پرانے کھوہ، پرانے کمرے جیہڑے آ کافی سارے ہیگے، لیکن شاید میرے خیال دے وچ مزمل صاحب، شاید ہی کسے نے اج تک اوہنوں نا ڈسکور کرن، مطلب اوہنوں دریافت کرنا یا کسے نے دسن دا کوئی نا حل نہیں لبھیا یا اوہناں نوں دکھاؤن دی کوشش نہیں کیتی۔ لیکن انشاءاللہ شہری 392 یوٹیوب چینل جیہڑا وا، اوہ انشاءاللہ تہانوں ہر چیز وکھائے گا۔ پرانیاں یاداں جیہڑیاں ہیگیاں وا، پرانے جگہ جیہڑی ہو گئی، مثال دے طور تے کوئی گردوارہ ہو گیا یا کوئی پیلی ہو گئی یا کوئی کمرہ ہو گیا یا کوئی کھوہ، کوئی درخت، کوئی وی چیز ہووے، انشاءاللہ اسیں تہانوں اوہ وکھاواں گے۔ تے میں راستے وچ چوہدری صاحب آ رہیا سیگا تے مینوں نا بزرگ اک ٹکرے، کیونکہ بیسیکلی اپنا کانٹینٹ جیہڑا پنجابی آ، تے بزرگ سیگے، اوہ مینوں کہندے یار، اوہ وی کتے نا ماشاءاللہ ہن کیونکہ تہانوں پتہ جدید دور آ، اوہ وی کتے ٹک ٹاک تے نا سکرول کرن ڈئے سی، ویڈیو دیکھ رہے سیگے۔ اوہناں اگے دی کتے اپنی ویڈیو لنگھی، اوہناں نے دیکھی تے اوہناں نے جیہڑا شاباشی دتی مینوں، کہندے پت جیے، کوئی وی نہیں ایداں دا کم کرن ڈیا اج کل جیہڑا ہیگا، جداں دے جین زی جیہڑے آ دور جیہڑا چلن ڈیا وا جدید، اوہدے وچ کوئی وی اپنی جیہڑا نا ماں بولی یا اپنے پنجاب نوں پروموٹ نہیں کردا ہیگا۔ تے کہندے پتر تینوں ہن میں اک راز دی گل دسدا۔ میں کہیا جی دسو، حکم کرو۔ تے کہندے راز ایہہ آ کہ اپنے نیڑے تیڑے اک ایسی جگہ وا، اوتھے اک بہت پرانی چیز آ، اوہ تیرے واسطے بہت ہی انمول خزانہ وا۔ میں کہیا جی اوہ کیہڑی ہو سکدی آ؟ اوہ کہندے اوہ تینوں ایداں نہیں دسنا ہیگا۔ میں کہیا جی ہور حکم کرو۔ اوہ کہندے تینوں نا میں راہ دس دینا وا تے توں آپ ویکھنا۔ اوہ جداں سیانے کہندے نہیں، راہ پیا جانے تے واہ پیا جانے، اوہ کہانی اپنے نال اج ہو گئی صبح۔ تے میں کہیا جی اچھا، ایہدا مطلب، میں کہیا ہن تاں کم فیر خراب ہو گیا، مینوں ہن ایداں کداں پتہ چلو؟ تے اوہ کہندے نہیں نہیں، میں تینوں فل راہ سمجھا داں گا۔ اچھا مزمل صاحب، میں فیر اوہناں نال گل بات کیتی، گل بات کردے کردے اوہناں نے نا فیر مینوں راہ دس دتا۔ تے ایسی وجہ توں آپاں نا فیر فیصلہ کیتا یار نہیں، آپاں بزرگاں دی گل نوں چھڈنا نہیں ہیگا، ایزی نہیں لینا ہیگا، فل ایزی لینا اوہناں نوں۔ اچھا جی۔ تے میں کہیا چلو ایداں کردے آں کہ آپاں نا چلدے آں اج تے جگہ دیکھدے آں۔ لیکن کچھ مصروفیت ایسی اپنی بن گئی کہ جیہڑا نا اوتھے جا نہیں ہویا، جگہ تھوڑی نا کافی دور آ پنڈ توں۔ تے میں کہیا چلو اک نا ایداں کردے آں، سیریز اک نویں سٹارٹ کردے آں، جیہدے وچ صرف دکھاواں گے، مین مین جگہ دکھاواں گے۔ اوتھے جیہڑے اپنے چڑھدے یا لہندے پنجاب والے جنے لوک وی سانوں دیکھدے آ پوری دنیا دے وچوں، اوہناں نوں دکھاواں گے کہ ساڈا پنجاب ایویں نہیں پنجاب کہلاندا، اوہدی اک تاریخ آ، چاہے اوہ ارائیں آ، چاہے اوہ جٹ آ، چاہے اوہ جیہڑا مرضی آ، تاریخ آ۔ تاریخ اسیں دکھاواں گے انشاءاللہ تعالیٰ شہری 392 یوٹیوب چینل تے۔ تے اودوں تک ساڈے چینل نوں کرو لائک، کمنٹ، سبسکرائب، شیئر تے فالو، اپنے دوستاں نال زیادہ زیادہ شیئر کرنا۔ تے ساڈی ایہہ سیریز جیہڑی ہوئے گی انشاءاللہ، انشاءاللہ اوہ تن یا چار ولاگ دی اسیں سٹارٹ کراں گے۔ اگر تسیں ساڈے نال بہتیاں محبتاں دکھاؤ گے، انشاءاللہ اسیں اس سفر نوں ہور مزید ایکسپینڈ کراں گے۔ اودوں تک ساڈے چینل نوں کرنا لائک، کمنٹ، سبسکرائب، شیئر۔ اللہ حافظ، جزاک اللہ و احسن الجزا۔